ہو, بڑے بڑے علمی خطبے بھی سنتے ہو اور بڑے بڑے تحقیقی خطبے بھی سنتے ہو, پر میں طالب علم دے نزدیک ادھ نالوں بڑا علمی تحقیقی خطبہ کوئی نہیں کہ کوئی بندہ ذرا قبر جان تو پہلے اپنی کرتے مانجا مار لوے تے عذاب قبر تو محفوظ فرما لین گے. انہاں دی قبر انہاں واسطے قبر نہیں ہوئے گی بلکہ انہاں واسطے VIP مہمان خانہ ہوئے گا. تو میں انشاءاللہ الرحمن انہاں 6 خوش نصیباں دا تذکرہ کرنا ہے. اور کوئی پتہ نہیں, ذرا توجہ میرے رکھنا, اے جڑے جوان میرے بھائی یا بعض احباب سمجھ دینا نا اجے میں بیمار ہونا ہے, اجے فلاں کچھ ہونا ہے, پھر میری قبر میرے سامنے آنی ہے. میری نظراں دے سامنے کئی احباب بیٹھے نے جنہاں نے اپنے جوان بچیاں دے جنازے اٹھائے نے, جوان دھیاں دے جنازے اٹھائے نے. دعا کرو اللہ انہاں دی بخشش کرے تے اللہ انہاں دے والدین نو صبر جمیل عطا فرمائے. تو میرے پیارے بھائیو ہن میں 6 طرح دے خوش نصیب انشاءاللہ تواڈے سامنے رکھنے نے جنہاں نو اللہ پاک نے قبر دی تتی ہوا تو بھی بچانا ہے. اور اگر وقت نے میرا ساتھ دیتا تے آخر تے میں 4-5 بد نصیب بھی اشارتاً تانوں دس دیاں گا کہ جڑے کلمہ پڑھن دے باوجود کافر تے عذاب قبر چ ہوئے گا, منافق تے عذاب قبر چ ہوئے گا, مرتد تے عذاب قبر چ ہوئے گا, زندیق تے عذاب قبر چ ہوئے گا, لیکن 4-5 قسم دے مسلمان کلمہ گو بھی ایسے ہون گے کہ جنہاں نو ان کالے کرتوتاں دی وجہ تو عذاب قبر اندر مبتلا کیتا جائے گا. انہاں دا بھی میں آخر تے تھوڑا جہا تذکرہ کر دیاں گا. لو ذرا ان توجہ رکھنا, اللہ پاک دے حضور میں دعا کرنا اللہ پاک جویں سانو تسی دنیا تے بڑیاں آسانیاں عطا فرمائیاں نے اور بڑیاں نعمتاں عطا فرمائیاں نے, اللہ تعالیٰ اسی طرح سانو اپنی قبر اپنے لئی اللہ VIP مہمان خانہ اللہ بنان دی توفیق عطا فرما. اچھا جی, وہ کیڑے خوش نصیب نے جنہاں نو اللہ تبارک و تعالیٰ قیامت والے دن عذاب قبر تو بچائے گا. میرا دل کرتا ہے کہ میں وہ 6 خوش نصیب دسن تو پہلے نا اگر تسی مناسب سمجھو تھوڑی جی توجہ کرو تو تانوں 3-4-5 حدیثاں نہ سناواں. تو تانوں میں 4-5 حدیثاں سنانا, ذرا توجہ میرے رکھنا. سب تو پہلے بنیادی طور تے بازین اندر رکھو کہ جڑی قبر ہے نا یہ بڑا سیاہ تے بڑا تاریک گڑھا ہے. یہ دی اندر نہ سورج دیاں شعاواں نے, نہ چاند دی چاندنی ہے, نہ کمکمیاں دا نور ہے, نہ چراغ دی روشنی ہے, نہ کسی جگنو دی ٹمٹماہٹ ہے, اندھیرا ہی اندھیرا ہے. بلکہ نبی علیہ السلام نے فرمایا ان ہذہ القبور مملوءۃ ظلمۃ علی اہلھا. نبی علیہ السلام فرماندے نے کہ اے جڑیاں قبراں نے نا قبراں والیاں واسطے نیرے دے نال بھریاں ہوندیاں نے. تے فرمایا جدوں تسی اپنے پیارے دی قبر تے جا کے دعا کردے ہو میں اپنے پیارے دی قبر تے دعا کرنا. حدیث سنیو, نبی علیہ السلام فرماندے نے اللہ تبارک و تعالی قبر نو نور و نور فرما دیتے ہیں. اس واسطے گاہے گاہے باپ دی قبر تے, بھائی دی قبر تے, بیٹی دی قبر تے اور بیٹے دی قبر تے کوئی ٹائم کٹ کے جایا کرو, تہاڈا جانا باعث نور ہے. تو پیارے بھائیو پہلی تو بات یہ کہ سیاہ گڑھا ہے, ذرا اپنے سامنے رکھو ہاں قبر تاریک گڑھا ہے, سیاہی سیاہی تاریکی تاریکی. اور دوسری بات یہ کہ وہ ویرانیاں تے اداسیاں والا گھر ہے, اوتھے کوئی بھی غم خار تے غم گسار موجود, کوئی دوست نہیں, کوئی سجن نہیں, والدہ نہیں, والد نہیں, بھیڑا بھائی نہیں, ویرانی اداسی. اور تیسری بات یہ کہ جڑا قبر والا گڑھا ہے نا میرے پیارے بھائیو ہر پاسیوں بند ہے, اور اے دے اندر یا مٹی ہوئے گی اللہ رحم کرے تے یا اے دے اندر کیڑے مکوڑے ہون گے. اے وجہ ہے کہ میں ایک حدیث پاک اندر پڑھیا رسول کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم جلسا علی شفیر القبر فبکا حتی بلت ثرا. حدیث اندر میں پڑھیا کہ نبی صلی اللہ علیہ وسلم ایک دفعہ قبر دے کنارے بیٹھے سن تے رسول پاک علیہ الصلوۃ والسلام اینا روئے کہ
کہ صحابہ کرام بیان فرماندے نے کہ رسول پاک علیہ السلام جس جگہ تے تھلے جڑی مٹی سی نا رسول پاک علیہ السلام دے آنسواں دے نال جڑی مٹی سی صحابہ فرماندے نے وہ بھی تار ہو گئی. تو میرے پیارے بھائیو گرمی تو بچن دا سامان تے اسی کر لیا ہے. کاٹن آ گئی, واشنگ ویئر آ گئی, پکھا چل گیا جائے گا. اللہ تبارک و تعالیٰ انہوں اگے بھی کامیابی عطا فرما دیں گے. اور پھر فرمایا تسی مینوں آندے ہو کہ کیوں اتنا زیادہ عثمان رونا ہے. میں نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں سنیا, آپ نے فرمایا ما رأیت منظرا قط افظع من قبر, کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ میں اپنی زندگی دے اندر بڑے بڑے خطرناک مناظر دیکھے نے, لیکن سارے منظراں نالوں جڑا سب نالوں زیادہ ہولناک منظر ہے نبی پاک نے فرمایا عثمان اس ہولناک منظر دا نام ہے قبر. اور سیدہ اسماء رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے قام رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطیبہ. ایک دن نبی علیہ الصلوۃ والسلام سانو مسجد نبوی چ خطبہ پڑھا رہے سن. فذکر فتنۃ القبر التی یفتتن بہ المرء, تو نبی علیہ الصلوۃ والسلام نے نا عذاب قبر دا تذکرہ فرمایا. قبر دی اندر بندے دی جڑی ازمائش ہوندی ہے نبی علیہ السلام نے او دا تذکرہ فرمایا. اور حدیث پاک دے الفاظ نے صحابہ بیان کردے نے زج المسلمون زجا, زج المسلمون زجا. نبی علیہ الصلوۃ والسلام بیان فرما رہے سن اور نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ چیخاں مار مار کے رو رہے سن. اس تو پہلے کہ میں 6 خوش نصیب لوگوں دا تذکرہ کرا, ایک اور میں حدیث سنا دینا. سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ رسول پاک علیہ الصلوۃ والسلام فرمایا وَلَوْلَا أَلَّا تَدَافَنُوا لَدَعُوتُ اللَّهَ أَن يُسْمِعَكُمْ عذاب القبر او کما قال. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ جے مینوں اس گل دا اندیشہ نہ ہوئے, ڈر نہ ہوئے کہ تسی اپنے مردیاں نو دفن کرن تو رک جاؤ گے, تو میں اللہ تبارک و تعالیٰ دے کولو دعا کردا کہ یا اللہ میرے امتیاں نو تھوڑا جہا عذاب قبر دکھا دے تے سنا دے تاکہ چکنے ہو جان, اس گھڑے چان تو پہلے کوئی تیاری کر لین. اور اللہ رحم فرمائے, ایک بخاری شریف دی میں روایت پڑھنا. فرمایا اذا مات احدکم عرض علیہ مقعدہ بالغداۃ والعشی وَإِنْ كَانَ مِنْ أَهْلِ الْجَنَّةِ فَمِنْ أَهْلِ الْجَنَّةِ وَإِنْ كَانَ مِنْ أَهْلِ النَّارِ فَمِنْ أَهْلِ النَّارِ. ساریاں حدیثاں ایک پاسے, اس حدیث تے بخاری دی اس حدیث تے غور فرمانا. نبی علیہ السلام فرماندے نے تواڈے چوں جدوں کوئی بندہ فوت ہو جاندا ہے نا تے قبر دے اندر صبح بھی اودے تے اودا ٹھکانہ پیش کیتا جاندا ہے, تے نبی علیہ السلام نے فرمایا شام نو بھی اودے تے اودا ٹھکانہ پیش کیتا جاندا ہے. فرمایا اگر تے وہ قبر اندر ٹھہرن والا جنتی ہے تو نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے صبح بھی اودے تے جنت نو پیش کیتا جاندا ہے تے شام نو بھی اودے تے جنت نو پیش کیتا جاندا ہے. میں دعا کر دینا اللہ سانو بھی انہاں چ کر دے. نہیں بولے اللہ اپنی رحمت دے نال سانو بھی انہاں چ کر دے. اور فرمایا وَإِنْ كَانَ مِنْ أَهْلِ النَّارِ فَمِنْ أَهْلِ النَّارِ. اور اگر کوئی بندہ کالے کرتوت تے گناہ لے کے اتنے ٹر گیا ہے اور وہ جہنم اندر جان والا ہے, فرمایا اس بدبخت انسان تے صبح بھی جہنم نو پیش کیتا جاندا ہے اور شام نو بھی جہنم نو پیش کیتا جاندا ہے. تو میرے پیارے بھائیو اس واسطے اسی سردی آئے تو سردی تو بچن دا سامان کرنے ہاں, گرمی آئے تو گرمی تو بچن دا سامان کرنے ہاں. رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک قبر تے بیٹھے رو رہے نے, تے آپ نے نال پتہ کی فرمایا یا اخوانی لمثل ھذا فاعدوا. آپ نے فرمایا میرے بھراؤ اور میرے صحابہ جے زندگی اندر تیاری کرنی جے تے اس گڑے دی تیاری کرو, ایدی وحشت دی تیاری کرو, ایتھوں دا سامان لے کے آؤ. تو میرے پیارے بھائیوں رسول پاک علیہ الصلوۃ والسلام دیاں کئی احادیث تو پتہ لگدا ہے بندہ نیک ہوئے, اے ویسے بڑی تواڈے لیے حیران کن گل ہے, بندہ نیک ہوئے یا بندہ بد ہوئے, نبی علیہ السلام نے فرمایا ہے کہ ایک دفعہ قبر بندے نو ضرور دبوچ دی. یا سادہ لفظاں چاہیے سمجھ لو کہ جڑا گناہگار ہوئے گا انہوں چنجوڑ دیئے, انہوں دبوچ دیئے, تے جڑا نیک بندہ ہوندہ ہے نا انج سمجھ لو کہ قبر انہوں سینے نہ لگان دیئے.
تسی وہ صحابی دا واقعہ کنی دفعہ سنیا؟ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں دی وفات تے عرش بھی ہل گیا سی، اور حضرت سعد بن معاذ دا جنازہ پڑھن واسطے اللہ پاک نے 70,000 فرشتیاں نو آسمان تو نازل فرما دیتا۔ لیکن اگلی گل سنیو، نبی علیہ السلام فرماندے نے کہ مینوں کی وکھایا گیا کہ میرے سعد بن معاذ نو بھی قبر نے دبوچ لیا ہے، جنہ دی وفات تے عرش بھی ہلیا اور جنہ دے جنازے اندر 70,000 فرشتہ بھی آیا ہے۔ پھر نبی علیہ السلام فرماندے نے میں دعا کیتی تو اللہ تبارک و تعالیٰ نے میرے ساتھ دی قبر نو تا حد نگاہ فراخ فرما دیتا۔ بلکہ مدینے شہر اندر ایک بچہ فوت ہویا، رسول پاک علیہ الصلوۃ والسلام نے جنازے تو فارغ ہو گئے فرمایا میرے صحابہ اگر قبر دے دبوچنے تو کسے نے بچنا ہوندا تے اے جڑا بچہ فوت ہویا نا اے قبر دے دبوچے جان تو بچ جاندا، لیکن قبر نے اینو بھی دبوچیا ہے۔ تو میرے پیارے بھائیو، میں اج دے خطبہ جمعۃ المبارکہ تو انہوں اینی گل دسنی چاہنا، بڑی افراتفری ہو گئی ہے، معاشرے اندر بڑی بے راہ روی ہو گئی ہے، اور معاشرہ کوئی مکان دی تیاری چے، کوئی الیکشن دی تیاری چے، کوئی سیاست دی تیاری چے، کوئی امتحان دی تیاری چے۔ میرے پیارے بھائیو، کامیاب زندگی یہ وے کہ اپنی قبر دی تیاری، اپنی قبر نو سامنے رکھ کے زندگی بسر کرو۔ نہ جانے کس وقت قبر ساڈے سامنے ہوئے۔ اور اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا، آؤ ہن میں تواڈے سامنے انہاں 6 خوش نصیباں دا تذکرہ کرنا، سنیے ذرا اللہ دی پاک کلام جنہ تقریباً 4 جگہ تے قبر دا تذکرہ ہے۔ میں چارے قرآن پاک دی آیتاں پڑھنا، ذرا پہلی آیت تے غور فرمانا۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ فرمایا منہا خلقناکم، اس مٹی چو اسی تانوں پیدا کیتا ہے، وفیہا نعیدکم، اور اس مٹی اندر اسی تانوں دوبارہ لوٹا دیاں گے، ونخرج ومنہا نخرجکم تارۃ اخری، پھر دوبارہ اسی تانوں اس مٹی دے اندروں ہی باہر کڈاں گے۔ اور اللہ پاک نے قرآن پاک دی سورہ مومنون دے اندر فرمایا ہے، فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ، مرن تو بعد بندے دے برخزی معاملے، پردے والے معاملے شروع ہو جاندے نے۔ اور پھر اللہ پاک نے فرمایا ثم اماتہ فاقبر ثم اذا شاء انشر کلا لما یقض ما امرا، فرمایا پھر اسی انہوں بندے نو موت دیتی تے قبر اندر ٹر گیا، پھر جدوں اسی چاہواں گے انہوں دوبارہ قبر چوں اٹھاواں گے۔ اللہ فرماتے نے او بندیا جیڑیاں اسی تیریاں ڈیوٹیاں لائیاں سانو تو ڈیوٹیاں نہیں نبھا رہا، جو میں اللہ نے تینوں حکم دیتے نے میرے حکمہ دے مطابق زندگی بسر نہیں کر رہا، بلکہ فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون۔ اللہ فرماندے نے بندیا دنیا دی کثرت نے تینوں غافل کر دیتا ہے، حتیٰ کہ دنیا کردہ کردہ تو قبر اندر ٹر جانا ہے۔ کلا سوف تعلمون، ان قریب تینوں ساریاں حقیقتاں دا پتہ لگ جائے گا۔ ثم کلا سوف تعلمون، اللہ فرماندے نے ہرگز نہیں، ان قریب تینوں ساریاں حقیقتاں دا پتہ چل جائے گا۔ آؤ لوگو جڑا میں سب نالوں پہلا خوش نصیب دسنا چاہنا، نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان صحیح ابن حبان اندر موجود ہے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا
سب نالوں پہلا خوش نصیب آدمی جنہوں اللہ تبارک و تعالی عذاب قبر تو بچائے گا صحیح العقیدہ با عمل مسلمان ہے کہ جنہوں اللہ پاک نے عقیدہ توحید عطا فرمایا تے جڑا نیک اعمال کردا ہے فرمایا صحیح العقیدہ با عمل مسلمان اللہ تبارک و تعالی انہوں جہنم قبر دے عذاب تو بچائے گا فرمایا کھبے بننے سجے بننے اگلے بننے پچھلے بننے روزہ دی حفاظت کرے گا صدقہ دی حفاظت کرے گا نماز دی حفاظت کرے گی اخلاق دی حفاظت کرے گا عقیدہ دی حفاظت کرے گا فرمایا جڑا بندہ صحیح العقیدہ با عمل رب راضی کرن لئی نیک اعمال کردا رہا ہے کل قیامت والے دن قبر دے اندر اعمال دے محافظ بن جان گے قبر دے اندر اعمال دے نگران بن جان گے لو میں دعا کرنا آمین کہنا اللہ سانو قرآن و سنت دا عقیدہ اور اخلاص والے نیک اعمال دا خزانہ اللہ نال لے کے جان دی توفیق عطا فرمائے پھر نبی کل کائنات امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا ہے آقا فرماندے نے جیڑا فوجی تے جیڑا مجاہد سرحد تے پیرا دیندا ہے تے پیرا دیندا دیندا سرحد تے شہید ہو جاندا ہے فرمایا انہیں اپنے ماں باپ نو چھڈیا تے سرحد تے پیرا دے رہا ہے اپنا قوم قبیلہ چھڈیا تے سرحد دا پیرا دے رہا ہے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جیڑا فوجی تے مجاہد سرحد تے پیرا دیندا دیندا شہید ہوئے گا اللہ تبارک و تعالی انہوں عذاب قبر تو محفوظ فرما لین گے اللہ انہوں عذاب قبر دیاں سختیاں تو محفوظ فرما لین گے اللہ پاک انہوں عذاب قبر دی تپش تو محفوظ فرما لین گے اس واسطے جتنے بھی مسلمان فوجی مجاہد مسلم ممالک دیاں سرحداں دے پیرا دے رہے ہیں نا اور بالخصوص اس وقت جو ساڈے ملک پاکستان دی حالت ہے اور ہندو جو شرارتہ کر رہے ہیں میں بات اعلان کہنی چاہنا اور اپنے جوانوں تک پیغام پہنچانا چاہنا یاد رکھو اے گائے دا پیشاب پین والے اللہ دی رحمت دے نال زمزم پین والیاں دا مقابلہ نہیں کر سکتے ہزاراں دیوتاواں دے سامنے جھکن والے ایک رب دے سامنے جھکن والیاں دا مقابلہ نہیں کر سکتے میرے بیٹا آگے بڑھو وطن اور ملک اور اسلام دی حفاظت کرو میں دعا بھی کرنی چاہنا محبت الامین کہنا اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ افواج پاکستان دی حفاظت فرما فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری صحیح العقیدہ بعمل انسان عذاب قبر تو بچ گیا ہے فرمایا جیڑا فوجی تے مجاہد اللہ پاک دے رستے تے سرحد تے پیرا دیندا ہے انہوں بھی اللہ پاک عذاب قبر تو بچائے گا سنیے تیسرے نمبر تے کیڑا خوش نصیب ہے نبی علیہ السلام فرماندے نے ویسے تے قرآن ہے ہی نور ہے ویسے تے قرآن ہے ہی سارے دا سارا قبر دی رونق ہے پر فرمایا جیڑا بندہ سورہ ملک نال پیار کردا رہا ہوئے گا ہی المانیہ تو ہی المنجیہ من عذاب القبر ایدی بارے دو روایتاں ہوندیاں نے ایک تے نے سورہ ملک دیاں 30 آیتاں یاد کیتیاں ترجمہ یاد کیتا پیار بڑا سو محبت بہت زیادہ ہے ایک روایت نہ ہوندا ہے جدوں بھی رات نو سوندا ہے سورۃ الملک پڑھ کے سوندا ہے خطبہ جمعۃ المبارکہ اندر آن والو سورہ ملک دے نال خصوصی لگاؤ تے محبت تے پیار پیدا کرو نبی علیہ السلام فرماندے نے جڑا سورہ ملک رات نو پڑھ کے سوندا ہے یا سورہ ملک دے نال جیدا پیار ہوئے گا سورہ ملک دے مطابق جیدا عقیدہ ہوئے گا اللہ تبارک و تعالی قبر دے اندر اینو عذاب تو بچا کے تے اے دی قبر نو اے دے واسطے رب العالمین وی آئی پی مہمان خانہ بنا دے ایک کر کے بھی اگر سورہ ملک یاد کرے تو پھر بھی ایک مہینے دے اندر تو انہوں زبانی یاد کر سکنا ہے پر قرآن کہہ رہے ہیں الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون
जेड़ा मुसलमान मोमन होएगा ते सूरह मुल्क नाल प्यार करदा होएगा रब्बुल आलमीन ओनू भी अजाबे कबर तो बचाणगे। फरमाया चौथे नंबर ते ओ मोमन ते मुसलमान जेड़ा जुमे दी रात नू फौत होया है, जेड़ा जुमे वाले दिन फौत होया है मोमन है ते है मुसलमान है, पर जुमे दी रात दी बरकत ते जुमे दे दिन दी बरकत दी वजह तो अल्लाह ऐसे फौत होने वाले नू भी अजाबे कबर तो महफूज फरमा देंगे। ऐसे बंदे नू भी अल्लाह अजाब दे तपश ते हरारत तो महफूज फरमा देंगे। लो जी दुआ अंदर ते कोई किसी किस्म का अंदेशा नहीं ना। अल्लाह तबारक व तआला सानू बरकत वाले वक्त दी मौत नसीब फरमा, अल्लाह बरकत वाली घड़ी दी मौत नसीब फरमा। फरमाया पंजवें नंबर ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने ओ खुश नसीब आदमी भी अजाबे कबर तो बचाया जाएगा जेड़ा अपने रिज़्क़े हलाल चो खुफिया सदका करदा रहा है, रिज़्क़े हलाल चो अल्लाह पाक दे रस्ते अंदर देंदा रहा है। अच्छा एदा ना उल्ट मामला तुसी आपे ही समझदे जाना है। जेड़ा बदअकीदा होएगा, बेअमल होएगा, ज़ाहिर है अजाबे कबर अंदर होएगा। हुण जेड़ा बंदा बखील होएगा ते दीगर मामले करेगा, जाहिर कबर के मामले होते सख्त हो जाएंगे। ते फरमाया जेड़ा रिज़्क़े हलाल चो सदका और खिरात करने वाला आदमी होएगा अल्लाह तबारक व तआला ओनू भी कबर दी हरारत ते कबर दे अजाब तो बचा लेंगे। और छठे नंबर ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने बयान किया है ऐसा बंदा जेड़ा पेट दी किसी बीमारी अंदर मुब्तला हो गया, किसी पेट दे मसले अंदर मुब्तला हो गया, या अल्लाह रहम करे कोई खतून ओदे पेट दे अंदर बच्चा है इस हालत दे अंदर वो फौत हो गई तो नबी कुल कायनात फरमाते ने दुनिया ते बड़ी तकलीफ नू बर्दाश्त कर लिया है, अल्लाह अजाबे कबर दी तकलीफ तो महफूज फरमा लेंगे, अजाबे कबर दी सख्ती तो महफूज फरमा लेंगे। फरमाया मिनहा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिनहा नुखरिजुकुम तारतन उखरा। इस मट्टी जो ही असी पैदा किया है ते दोबारा तो इस मट्टी दे अंदर ही चले जाना है। अच्छा जे तुसी इजाजत दो तो कि मैं थोड़ा जिहा होर भी अहादीस की रोशनी च एक वाकया बयान करना। ये तो खुश नसीब ने जिन्होंने अल्लाह पाक अजाबे कबर तो बचाएगा, लेकिन जेड़ा बंदा सहीहुल अकीदा मुसलमान है, जेड़ा बंदा कुरान वाला है, सदके वाला है, गैरत वाला है, हया वाला है, रब रसूल दा ताबेदार है। नबी अलैहि सलाम फरमांदे ने कबर वाल जान दा ओदा अंदाज भी बड़ा काबिल रश्क होएगा। सब तो पहले नबी अलैहिस्सलातु वस्सलाम अच्छा जेड़े बुजुर्ग आंदे ने ना, मैनू कई बुजुर्ग आख्या शेख साहब मैनू ना मौत तो बड़ा डर लगता है, कई खवातीन ने भी आख्या कि शेख साहब मैनू मौत तो बड़ा डर लगता है। तो मैं कहा करना लुत्फ ही उदन आना है जिदन मौत का पैगाम आना है, लुत्फ ही उदन आना जो मौत का प्याला पीना है। हुण जरा तवज्जो फरमाना, मैं तुहाडी गल करना इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मोमन बंदे ते जो मौत का वक्त करीब आता है सब तो पहले फरिश्ते आके उन्होंने सलाम पेश करते ने, रोशन चेहरे लैके उहदे कोल आंदे ने ते फरमाया खुशबुआ ही खुशबुआ महसूस करता है ते जन्नत चो रेशमी कपड़े भी लैके आउंदे ने जिहदे अंदर उहदी रूह नूं लपेटदे ने ते जदों रूह कब्ज करदे ने इंज ही जिवें किसी मशक दा मूँह खोल दिता जाए ते पानी बह जाता है। फरमाया जदों मोमन दी रूह निकलती है हर पासे खुशबू ही खुशबू हो जाती है। फरमाया जो रूह आसमान ते जाती है आसमान दे फरिश्ते भी इसदा इस्तकबाल करते हैं। ते फरमाया जो तुसी अपने फौत होने वाले नेक बंदे नूं कबर वल लैके जाते हो, पैगंबर फरमाते ने फिर बरगजी मामला शुरू हो जाते हैं, बरज़ख दा सिलसिला शुरू हो जाता है। इंज चार पाई जा रही है तो नबी अलैहि सलाम फरमाया है चार पाई ते जिहड़ी मैयत है पता की कह रही है, कद्दमूनी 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 कद्दमूनी, जल्दी करो मैनू जल्दी कबर वाल ले जाओ, जल्दी करो मैनू जल्दी कबर वाल ले जाओ। नबी अलैहि सलाम फरमांदे ने इस ज़बाने हाल ना कहंदा मैनू जल्दी मेरे मेहमान खाने वाल ले जाओ, क्योंकि सारे मामले उहदे सामने खुल जाते हैं। और आका फरमांदे ने तुसी ते कबर च पा के आ जाते हो, यस्माउ खफकन आलिहिम हीना युवल्लूना मुदबिरीन, वो
ਤੁਹਾਡੇ ਕਦਮਾਂ ਦੀ ਆਹਟ ਵੀ ਸੁਣ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਕਦਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਵੀ ਸੁਣ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਔਰ ਨਬੀ ਇਸਲਾਮ ਨੇ ਜਿਹੜੀ ਅਗਲੀ ਗੱਲ ਕਹੀ ਹੈ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਇਆ ਜੇ, ਫਰਮਾਇਆ ਰਾਤ ਦੇ 12 ਵਜੇ ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਨੂੰ ਕਬਰ ਦੀ ਸਪੁਰਦ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਹੋ, ਜਾਂ ਸਵੇਰ ਦੇ 5 ਵਜੇ ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਨੂੰ ਕਬਰ ਦੀ ਸਪੁਰਦ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਹੋ, ਜਾਂ ਤੁਸੀਂ ਰਾਤ ਦਿਨ ਦੇ 12 ਵਜੇ ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਨੂੰ ਕਬਰ ਦੀ ਸਪੁਰਦ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਹੋ। ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਵੀ ਕਬਰ ਦੀ ਸਪੁਰਦ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਹੋ ਤੇ ਮੁਨਕਰ ਨਕੀਰ ਜਦੋਂ ਮੋਮਨ ਬੰਦੇ ਦੇ ਕੋਲ ਆਉਂਦੇ ਨੇ, ਆ ਕੇ ਉਹਨੂੰ ਬਿਠਾ ਲੈਂਦੇ ਨੇ। ਇੱਧਰ ਵੇਖੋ, ਮੈਂ ਹਦੀਸ ਅੰਦਰ ਪੜਿਆ, ਮੋਮਨ ਬੰਦਾ ਆਪਣੇ ਦੋਵਾਂ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਤੇ ਹੱਥ ਫੇਰਦਾ ਹੈ ਤੇ ਮੁਨਕਰ ਨਕੀਰ ਜਦੋਂ ਸਵਾਲ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਹੀ ਵਕਤ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੇ ਅਸਰ ਦਾ ਵਕਤ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਸੂਰਜ ਡੁੱਬਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਮੇਰੀ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਬਾਕੀ ਹੈ। ਨਬੀ ਇਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਮੋਮਨ ਬੰਦਾ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਠਹਿਰ ਜਾਓ, ਤੁਹਾਡੇ ਸਵਾਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਮੈਂ ਬਾਅਦ ਅੰਦਰੋਂ ਦਵਾਂਗਾ, ਪਹਿਲੇ ਮੈਨੂੰ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲੈਣ ਦਿਓ। ਸਾਰੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਹੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਪੜਿਆ ਕਰ, ਇਧਰ ਵੇਖ, ਸਾਰੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਹੀ ਪਹੁੰਚ ਕੇ ਪੜਿਆ ਕਰ, ਸਾਰੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਹੀ ਸ਼ੌਕ ਨਾਲ ਪੜਿਆ ਕਰ। ਲੇਕਿਨ ਜਿਹੜੀ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਹੈ ਇਹਨੂੰ ਜ਼ਰਾ ਬਿਲਖਸੂਸ ਸ਼ੌਕ ਦੇ ਨਾਲ, ਪਰਦੇ ਅੰਦਰ ਖਵਾਤੀਨ ਵੀ ਮੌਜੂਦ ਨੇ, ਇਹਨੂੰ ਜ਼ਰਾ बर वक्त बड़े एहतमाम ना पढ़िया कर। फरमाया कहेगा परा हट जाओ, पहले मैनू असर दी नमाज पढ़ लैन दो। खैर अगे बड़िया मरूफ तुसी बातां सुनते रहिंदे हो, ये कहणगे मन रब्बो का, दस तेरा दाता केड़ा है, तेरा गरीब नवाज केड़ा है, तेरा मुश्किल कुशा केड़ा है, तेरा हाजत रवा केड़ा है, सजदे किनू करदा रहा है, नजरो न्याज के नां दी देंदा रहा है, नफे नुकसान दा मालिक किनू समझदा रहा है। मन रब्बो का, दस तेरा मुश्किल कुशा दे दाता केड़ा है। ते मोमन बोल के कहेगा रब्बी अल्लाह, मेरा दाता कल्ला अल्लाह है। मां दीनों का, वो कहेंगे दस जिंदगी केड़े तरीके ना गुजारी हो, यूरोप की तहजीब के मुताबिक, सिखा या हिंदुओं के तौर तरीके के मुताबिक, सुबह तो लैके शाम तक, शाम तो लैके सुबह तक, जवानी तो लैके बुढ़ापे तक केड़े तरीके दे नाल जिंदगी बसर करके है। मां दीनों का, तेनू दीन केड़ा पसंद सी, कल्चर केड़ा पसंद सी, सकाफत केड़ी पसंद सी, लिबास केड़ा पसंद सी, तलीमात केड़ियां तैनू पसंद सन। वो कहेगा मेरा दीन इस्लाम है। फिर पूछा जाएगा हजरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे तेरा की अकीदा है। वो कहेगा हुआ अब्दुल्लाह व रसूलुहु, वो अल्लाह दे बंदे ते अल्लाह पाक दे रसूल ने। तवज्जो रखना। फिर उन्होंने पूछा जाएगा वमा युदरी का, तो तिना सवालों चो ही पास हो गए हैं, दस तेनू इन्हां जवाबों का कितों पता लगा, ये तेनू जवाब किवें आ गया, इसकी तैयारी तो किवें करके आया है। नबी अलैहिस्सलाम फरमाते ने अगों जवाब देगा करा तो किताब अल्लाह, मैं दुनिया ते अल्लाह दा कुरान पढ़दा रहा, कुरान सुनदा रहा, कुरान समझदा रहा। लोगों अज दे खुतबे अंदर मैं यह भी पैगाम देना है, अल्लाह दा वास्ता कुरान दे तालिब इल्म बन जाओ। जवान बेटियां नू लैके कुरान दे इर्द गिर्द बह जाया कर ते क्या कर बेटा अज मैनू सूरह आदियात दा तर्जमा ते तफसीर सुना दे, बेटा अज मैनू सूरह तकासर दा तर्जमा ते तफसीर सुना दे। की फायदा तेरी FA वाली बेटी दा, की फायदा तेरी मैट्रिक वाली बेटी दा जे कदी उन्हां च बह के तू आयतुल कुर्सी दा तर्जमा भी नहीं पढ़िया, जे उन्हां च बह के तू कदी आखिरी कुल दा तर्जमा भी नहीं पढ़िया। करा तो किताब अल्लाह, मैं रब दा कुरान पढ़िया, ईमान ले आया तो मैं उसकी तस्दीक करता रहा। अच्छा अगली गल मैं थोड़ी दसनी है, सारे जो मामले हो जाएंगे वो कह गए आराम कर आराम कर, तो अगों पता की गया कि मैनू थोड़ी जी इजाजत दे दियो, अना अर्जिओ इला अहली फउखबिरहुम। वो खुशी खुशी नाल कहेगा मैं सवालों जो कामयाब हो गया, मैनू थोड़ी जी इजाजत दे दियो, मैं पिछे जाके अपने रिश्तेदारां ते प्यारियां नू दस दवां मेरे रब ने मैनू पास कर दिता है। मैं पिछे जाके दस दवा के मैं पास हो गया, मेरिया फिक्रा ना करे आजे, मैं कामयाब हो गया। ऐलान हो जाएगा फअफरिशू मिनल जन्ना व अलबिसू मिनल जन्ना। हदीस दे लफ्ज़ फयुनादी मुनादिम मिनस समा। इस दौरान एक ऐलान करने वाला ऐलान करेगा, मैं दुआ करना आमीन कहना, अल्लाह ऐलान सुनने की तौफीक अता फरमा। फअफरिशू मिनल जन्ना व अलबिसू मिनल जन्ना वफ्तहू लहू
وفتحو الا قبرہی بابا من الجنہ، ایدی قبر دے اندر جنتی فراشا بچھا دیو، انہوں جنتی لباس پہنا دیو، تے ایدی قبر والے جنت والوں دروازہ کھول دیو۔ احباب سی وقار میں دسنا چاہنا، گرمی دیا سامان تے تیار کر لیا ہے، سردی دا سامان تے تیار کر لیندے ہو، امتحاناں دی تیاری تے کر لیندے ہو، الیکشن تے سیاست دی تیاری بھی کر لیندے ہو، اس کڑے دی بھی تیاری کر جے دے بارے اللہ پاک نے فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ نہ کرے اللہ، ہن 4-5 بندے سن لو جڑے بدبخت عذاب قبر اندر مبتلا ہو جان گے، بیٹا سب نالوں پہلا وہ بد نصیب ہے جڑا خودکشی کر کے مر گیا۔ ایدہ جنازہ پڑھ دیو تامی عذاب قبر اندر مبتلا ہے، ایدہ جنازہ نہ پڑھو تامی عذاب قبر اندر مبتلا ہے۔ اب بیٹا آج تو غصے میں آ کے کہتے ہیں کہ مر جائیں گے، اگر مر کے بھی چین نہ پایا تو کدھر جائیں گے؟ اب ایک لو کئی عشق دی وجہ تو خودکشی کر کے مر گئے، کئی غربت دی وجہ تو خودکشی کر کے مر گئے، کئی بدبخت لڑائیاں دی وجہ تو خودکشی کر کے مر گئے۔ فرمایا سب نالوں پہلا بد کافر تے عذاب قبر اندر ہی ہے، منافق تے عذاب قبر اندر ہی ہے، مرتد تے عذاب قبر اندر ہی ہے، پر جیڑا مسلمان خودکشی کر کے مرے گا قیامت تک عذاب قبر اندر ہی مبتلا رہے گا۔ قبر انج مروڑے جے میں کولو مروڑ دا، گنے دیاں مٹیاں جے میں ویلنا جے توڑ دا، قسم خدا دی لوکو کچھ نہیں جے چھوڑ دا، پر اللہ بچاوے ساڑے تائیں جڑا بدبخت خوشکشی کر کے مر گیا عذاب قبر اندر۔ دوسرا وہ بندہ جے پاویں کلمہ پڑھ دے، جڑا بندہ حرام کھاندا مر گیا، سود خور بندہ، سود تو توبہ نہیں سو کیتی، مال واپس نہیں سو کیتا، جڑا بندہ حرام دے معاملے کردہ مر گیا، دس کے دے بس یو شاید ملاقات ہوئے نہ ہوئے یا یوٹیوب دے ذریعے میرا جتھے پیغام جائے میں تو انو اللہ دا واسطہ دے کے کہنا مانگ کے کھا لیا جے، بھکھے زندگی گزار لیا جے، پر میں طالب علم دا ترلا سمجھیا جے، بیٹیاں نو حرام نہ کھلایا جے، خود حرام نہ کھایا جے، سودی کاروبار نہ کریا جے، اے بینکاں دے معاملات تو جننے بچ سکدے ہو بچ جیا جے، جننے بچ سکدے ہو بچ جیا جے۔ فرمایا جڑا خودکش انسان ہے وہ بھی عذاب قبر دے اندر ہے، سود خور تے حرام خور بھی عذاب قبر دے اندر ہے۔ استغفر اللہ الیاذ باللہ۔ فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ۔ تیسرا بدبخت انسان ہوئے گا جنہوں زنا دی عادت ہے تے جدے حرام تعلقات نے، جڑا زانی ہے فرمایا زانی مرد بھی عذاب قبر اندر مبتلا ہے تے زانیہ عورت بھی عذاب قبر اندر مبتلا ہے۔ جڑا نبی علیہ السلام نے کو منظر وکھایا گیا کہ کئی لوگ تازہ گوشت چھڈ کے، فریش گوشت چھڈ کے گندا بدبو تار مردار کھا رہے ہیں تے بڑے سخت عذاب اندر مبتلا نے۔ پوچھیا نبی علیہ السلام نے کیڑے لوگ نے؟ دسیا سونیا اے تواڈی امت دے زانی مرد نے تے تواڈی امت دیاں زانی عورتاں نے۔ اور اس ٹائم سوشل میڈیا اور جو حالات بن چکے نے، رابی بچاوے تے شرک دے زنا دے چھٹیاں تو کوئی بچدا ہے، رابی بچاوے تے کوئی حرام تعلقات دے چھٹیاں تو بچدا ہے۔ چل ویخ قبر دی وادی نو، اے کالخ ملن تو پہلے، زنا دے چھٹے نال جان تو پہلے، چل ویخ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ
الا اللہ کیوں بھلیا اے قبر ہنیری نو اس دکھاں والی ٹیری نو کر عقل سمجھ گل میری نو پڑھو لا الہ الا اللہ رکھ بیٹا زنا تو پہلے توجہ کری رکھ یاد قبر دیاں کنداں نو رکھ یاد قبر دیاں کنداں نو کر یاد کفن دیاں بنداں نو چھڈ جانا ہی سب زن فرزنداں نو پڑھو لا الہ الا اللہ کر پاپ عمر گزاریے ہن سر تے آ گئی واریے بھائی کر لے کچھ تیاریے پڑھو لا الہ الا اللہ اللہ خودکشی دی لعنت تو بچا کے رکھی اللہ حرام دی لعنت تو بچا کے رکھی اللہ زنا دی لعنت تو بچا کے رکھی اور لوگوں چوتھے نمبر تے بیبیو ذرا توجہ کرنا رب دا واسطہ دے کے کہنا تسی بڑے بڑے مناظرانہ خطبے بھی سنتے ہو بڑے بڑے علمی خطبے بھی سنتے ہو اور بڑے بڑے تحقیقی خطبے بھی سنتے ہو پر میں طالب علم دے نزدیک ادنالو بڑا علمی تحقیقی خطبہ کوئی نہیں کہ کوئی بندہ ذرا قبر جان تو پہلے اپنی کرتے مانجا مار لوے تے اپنی قبر دا دیوار روشن کر لوے چوتھا بد نصیب او مرد ہوئے گا چوتھی بد نصیب او عورت ہوئے گی فرمایا جڑے دنیا تے چغل خور ہون گے اللہ پاک انہاں نو عذاب قبر اندر مبتلا کر دے گا تانوں پتہ ہے نا ایک چغل خور عورت کئی گھر برباد کر کے رکھ دیندی ہے ایک چغل خور مرد کئی گھر برباد کر کے رکھ دینا ہے اسی دے سمجھے چغل خور ہے جنہوں غیبت دی عادت بچائے دی کی ہے انہیں ٹبران دے ٹبر میرے ویکھیو ٹبران دے ٹبر تے خاندانہ دا سکون برباد کر دیتا ہے اللہ پاک نے دی قبر برباد کر دیتی ہے بندیا جہان اتے کرینا تو مان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا جے دے اتے دل آیا اوہ پھل توڑیا ہرے بڑے باغ کئی ہو گئے ویران ہوئے بندیا جہان اتے کرینا تو مان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے اجڑے محل تے کئی سنیاں نے گلیاں مالکاں نے کدوں دیاں قبراں جا ملیاں کسے گھر اندر باپ نہیں کسے گھر اندر ماں نہیں کسے گھر اندر بیٹا نہیں کسے گھر اندر بیٹی نہیں کسے ویر کول بھرا نہیں ایک دعا نہ کراں اللہ جنے پیارے ٹر گئے نے قبراں روشن فرما دے اجڑے محل تے کئی سنیاں نے گلیاں مالکاں نے کدوں دیاں قبراں جا ملیاں تو ہی ہونا ایک دن مٹی دا نشان ہوئے بندیا جہان اتے کرینا تو مان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے آؤ ہن میں پنجواں بد نصیبی دسنا خودکشی کرنا والا عذاب قبر اندر جے حرام خور بندہ عذاب قبر اندر جے کلمہ پڑھ کے بھی جیڑا بندہ زنا کردا ہے حرام تعلقات رکھدا مر گیا توبہ نہیں سو کیتی یہ بھی عذاب قبر اندر ہے تے پھر فرمایا چغلی دی جنوں عادت ہے چغل خور بھی عذاب قبر اندر ہے تے پنجویں نمبر تے فرمایا جڑا پاکی دا خیال نہیں کردا خاص طور دے پیشاب دے چھٹیاں دا خیال نہیں کردا طہارت دا خیال نہیں کردا نبی پاک نے فرمایا صحابہ اے نپاکی والے معاملیاں تو بچیا جے
سب نالوں زیادہ عذاب قبر قبر دے اندر نپاک لوگاں نو ہوئے گا جڑے طہارت دا خیال نہیں سن کر دے، جڑے پیشاب دے چھینٹیاں دے کولوں نہیں سن بچ دے۔ لو میں بڑے اختصار دے نال 6 خوش نصیب بھی دسے جنہاں نو اللہ عذاب قبر تو بچا لیندا۔ اللہ ساڈا نام انہاں دی شامل فرما دے۔ تے 5 بد نصیب بھی میں تہاڈ اودی وجہ پتہ کی ہے؟ ادھر دیکھو بھائی صاحب جیدہ خوش کشی دا ذہن ہے وہ اے منصوبے بنا رہے ہیں، ادھر دیکھو جڑا حرام تے لگا ہے تقریراں بھی سنی جا رہے ہیں، درس بھی سنی جا رہے ہیں، سوتی حرام دے معاملے بھی کری جا رہے ہیں، جڑے حرام تعلق زنا دے معاملے نے وہ بھی معاملے چلائی جا رہے ہیں۔ اللہ معاف فرمائے غیبت چغلی دا بازار بھی گرم ہے۔ اپنی جہنم اپنی قبر دا اندھیرا اکٹھا کرنا ہے، اپنی قبر دا عذاب اکٹھا کرنا ہے، اپنی قبر دی اداسی اکٹھی کرنا ہے۔ تے فرمایا جڑا نپاکی تے طہارت دا خیال نہیں کردا یہ بھی عذاب قبر دے اندر ہے۔ ہن تھوڑا جہا سن لو جڑا بد عمل یا بے عمل انسان ہوئے گا نا، میں کافر دے بارے تے گل ہی نہیں کرنی، وہ دے اندر کوئی دوسری رائے نہیں، وہ دی موت بھی عبرت والی تھی، وہ دی قبر بھی عبرت والی۔ کافر منافق مرتد اے دے بارے اجماع دین اسلام دے اندر کہ اے دی موت بھی تکلیف والی تے قبر بھی تکلیف والی۔ لیکن صحیح البخاری دیاں میں چند روایتاں 1-2 حدیثاں سنا کے قدم ختم کرنا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث دے لفظ سنو، آپ نے فرمایا ان کانت غیر صالحہ، فرمایا اگر مرنے والا بندہ نیکو کار نہ ہوئے، یہ نہیں کیا کافر ہوئے، کافر بھی شامل ہے، غیر صالح۔ ہن ایماندار نے دسو ہاں زانی سالے وے، حرام خور سالے وے، خودکشی کرنے والا سالے وے، غیبتاں تے چغلیاں دے ذریعے لوگاں دے گھر برباد کرنے والا، لوگاں دیاں محبتاں دے اندر نفرتاں دیاں دیواراں کھڑنے والا، کی سمجھ دیو سالے وے؟ پاکی نپاکی دے درمیان فرق نہ کرنے والا سالے وے؟ یہ فیصلہ تسی کرنا ہے، میں صرف ترجمہ کرنا ہے۔ ہن صرف ایک دی چند گلاں سنیو۔ فرمایا جے مرن والا غیر سالے وے نیک نہیں تے فرمایا تسی جدوں لے کے جا رہے ہوندے ہو، اللہ نبی علیہ السلام نے فرمایا برزخ دے معاملے شروع ہو جاندے نے، وَمِن وَرَائِهِمْ بَرْزَخ إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ۔ جدوں تسی بے نماز بندہ، زانی بندہ، حرام خور بندہ اے لے کے جا رہے ہوندے ہو، نبی علیہ السلام فرماندے نے انی ڈراؤنی آواز کٹ رہا ہوندا ہے تے ہائے ہائے کر رہا ہوندا ہے۔ آقا فرماندے نے جے تسی کتے او دی آواز سن لو تے تسی غش کھا کے زمین تے ڈگ پاؤ۔ نبی علیہ السلام فرماندے نے غش کھا کے زمین تے گر جاؤ تے پھر جدوں قبر اندر ٹر جاندا ہے اوتھے بھی معاملے بڑے خطرے والے بن جاندے نے۔ نبی علیہ السلام دیاں چند حدیثاں دا ترجمہ میں دیسی زبان اندر کر دینا۔ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ یہ بد عمل بندہ ہن قبر اندر ٹر گیا ہے، منکر نکیر فرشتے اس تھی پیچھے آمن، ہاتھ وچ گرزاں نیلیاں اکھیاں تے کڑکا مار ڈراون، بے نماز تے زانی تائی، بے نماز تے فاسق تائی جد سوال کریں دے، او کہوے مینوں خبر نہ کائی تے گرزاں پکڑ مریں دے، وڈی گرز نہ ہلے جے کر سارا جگ ہلاوے، لذت دنیا خاطر بندہ کنے دکھ اٹھاوے، قبر شکنجے وانگ مروڑے تے کردے حال دہائی، ہڈیاں پرزے پرزے ہویاں تے واہ چلے نہ کائی،
تے حدیث دا ترجمہ کی ہے دوزخ دے انگیار قبر وچ اس تے ہیٹھ بچھاول ایک دروازہ دوزخ والو قبر نو کھول لے آول تد افسوس کرے او بندہ جد کیتیاں اگے آول پر دنیا اندر سمجھن نائی احمق بھلے جاول مسجد انتظامیہ عمر برادران مسجد خطیب تے نمازیاں نے میں نے اس واسطے ہی سدیا ہے اور لوگوں دنیا دی زندگی بڑی تھوڑی ہے دیکھ لو کنے کنے جوان ٹر گئے کنے پیارے ٹر گئے اپنے نال کوئی چراغ لے کے جایا جے ایتھے دو تین دعاواں کرو اللہ جد کو باپ نہیں اللہ دے باپ دی قبر نو نور نہ بھر دے میرے ایک دوست ہے نے اللہ دی بیٹی دی قبر نو نور نہ بھر دے میرے پیارے عبدالقیوم دے والد بیٹھے نے اللہ عبدالقیوم دی قبر نو نور نہ منور فرما دے بڑے بڑے جوان تے بڑے بڑے خوبصورت دنیا تو ٹر گئے چلو گل مک دی مکائیے تے نماز کھڑی کریے فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون آئیے ہن آخری گلاں میں محبت دے نال 2 منٹ دے اندر سنا کے کئی حدیثاں دا ترجمہ کر کے دے گل ختم کر دینی چاہنا آؤ لوگو جڑیاں میں آخری گلاں تانوں سمجھانیاں چاہنا آخری گلاں جڑیاں تواڈے میں گوش گزار کرنیاں چاہنا اے جڑی قبر ہے نا اے نیکی نہیں کیتی جیدا بستر بچھاونا نیکی نہیں کیتی جیدا بستر بچھاونا صدقہ نہیں کیتا جن نے چراغ بن جاونا تو جو کری صدقہ نہیں کیتا جن نے چراغ بن جاونا تہجد نہیں پڑی جیدا دیا جلاونا غفلت دی نیند سو کے راتاں گزاریاں جے عذابوں بچنا ہے تے قبر تیاری کر لو قبر میری ڈاڈا ڈر پہ آیا وندا عمل نہیں چنگا جیڑا اوتھے چھڑاوندا قرآن نہیں سمجھیا جیڑا ساتھی بن جاوندا قبر دے اندر ہوون سخت خاریاں قبر عذابوں بچنا کر لو تیاریاں سپ تے ٹھویں اوتھے عمل بن جاون گے بڑے ہی زہریلے ہوتے ڈنگ چلاون گے منکر نکیر دے کول آ جاون گے روویں گا جدوں نہ گرزاں الاریاں جے قبر دے عذاب دے کولوں بچنا ہے جے قبر دی سختی دے کولوں بچنا ہے پھر نیک اعمال تے محنت کر کے تے بدی والا رستہ ترک کر دیو باہر صورت قرآن پاک دے اندر اور نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے فرمان دے اندر بڑی تفصیل دے نال قبر دا نقشہ بیان فرمایا ہے ادھر دیکھو قبر دی حقیقت بیان فرمائی ہے 100 گز رسا سرے تے گنڈ جیڑا بد عمل ہے اپنا نقصان پیا کردا ہے جیڑا کوئی بے عمل ہے ادھر دیکھو اپنا نقصان پیا کردا ہے جے کوئی حرام خور ہے اپنا نقصان پیا کردا ہے جے کوئی چغل خور ہے اپنا نقصان پیا کردا ہے او بیٹا وقت تیرا بھی گزر جانا ہے تو بھی قبر اندر ٹر جانا ہے تے جیڑا نہ گرمی دی پرواہ کرے نہ سردی دی پرواہ کرے اینو نماز نال پیار ہے اینو قرآن نال پیار ہے اینو دین نال پیار ہے اینجی سمجھ جویں تو اپنی قبر دا دیوا روشن پیا کرنا ہے اپنی قبر نو VIP مہمان خانہ پیا بنانا ہے اللہ پاک دے حضور میں دعا کرنا ماشاءاللہ تا حد نگاہ بڑی کثرت دے نال تسی احباب تشریف لائے ہو محبت دے نال آمین کہنا اللہ سانو قبر دی تتی ہوا تو بھی محفوظ کرنا
اللہ سانو قبر دی لو تو بھی محفوظ فرما، اللہ ساڑی قبر نو ساڑے واسطے وی آئی پی مہمان خانہ بنا دے، اور الہ العالمین سانو اپنی رحمت نال زنا، حرام، چغلی، نپاکی، خودکشی، اے جڑے خطرناک گناہ جڑے عذاب قبر دا باعث بن دے نے، اللہ سانو انہاں گناہاں تو محفوظ فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔